اسم محمد فی الاسماء اللہم صل علی قبر محمد فی القبور اللہم صل علی نفس محمد فی الانفاس اللہم صل علی صدر محمد فی الصدور اللہم صل علی نور محمد فی الانوار اللہم صل علی قدم محمد فی الاقدام ونشہد ان لا الہ الا اللہ لا خالق الا اللہ لا مالک الا اللہ لا رازق الا اللہ لا معبود الا اللہ لا مسجود الا اللہ لا موجود الا اللہ ونشہد ان سیدنا ومولانا وأعلانا وبالانا وأكملنا وأجملنا وأفضلنا وأحسننا وأطيبنا وأشرفنا وطبيبنا وشفيعنا ومحبيبنا وحبيبنا ومطلوبنا وموجودنا ومقصودنا ومطلوبنا وحبيبنا ومحبوبنا ومحبوبنا محمدا عبده ورسوله وخاتم النبيين والمرسلين یا رب صل وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم رب زدنی علما ورب زدنی علما ورب زدنی علما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. قال الله تبارك وتعالى في مقام آخر: إنك ميت وإنهم ميتون. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين الشاكرين والحمد لله رب العالمين. آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہان. آدمی کا جسم کیا ہے جس پہ شیدا ہے جہان. ایک مٹی کی عمارت ایک مٹی کا مکان. خون کا گارا بنا ہے اینٹ اس میں ہڈیاں. چند سانسوں پہ کھڑا ہے یہ خیالی آسمان. موت کی پرزور آندھی جب اس سے ٹکرائے گی، دیکھ لینا یہ عمارت ٹوٹ کے پھر خاک میں مل جائے گی. جائے گا جب تو یہاں سے تو کچھ بھی نہ پاس ہوگا. جائے گا جب تو یہاں سے تو کچھ بھی نہ پاس ہوگا. 2 گز کفن کا ٹکڑا بس یہ تیرا لباس ہوگا. نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. درود شریف اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. برادران اسلام، گزشتہ کئی جمعہ تو ربیع الاول دے مہینے دی مناسبت نال امام الانبیاء سید الانبیاء فخر کائنات خلاصہ کائنات مقصود کائنات مدینے دے تاجدار آمینہ دے لال 1,24,000 نبیاں دے سردار
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دے واقعات اور اس وقت جہڑیاں برکتاں رحمتاں آئیاں تے انہاں برکتاں دا ذکر ہوندا رہا ہے۔ چونکہ ربیع الاول دے مہینے دی 12 تاریخ نو ہی آپ صلی اللہ علیہ وسلم دی وفات شریفہ بھی ہوئی۔ اس واسطے ضروری ہے کہ جتھے آپ دی ولادت دا ذکر ہوندا ہے آپ دی وفات دا بھی ذکر ہوئے۔ ساڈے پیارے نبی دی ولادت بھی بے مثال اور آپ دی وفات بھی بے مثال۔ اور اللہ تبارک و تعالیٰ دا ایک قانون ہے کہ کل نفس ذائقۃ الموت، ایک قانون ہر ایک تے نافذ ہوئے گا، بھاوے کوئی نبی اپنی نبوت دے اندر ہوئے، بھاوے کوئی رسول اپنی رسالت دے اندر ہوئے، کوئی پیغمبر اپنی پیغمبری دے اندر ہوئے، کوئی صحابی اپنی صحابیت دے اندر پاویں کنا اچا مقام رکھدا ہوئے، کوئی ولی ہوئے، غوث ہوئے، قطب ہوئے، ابدال ہوئے، چھوٹا ہوئے، بڑا ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، بادشاہ ہوئے، وزیر ہوئے، مرد ہوئے یا عورت ہوئے، پاوے کوئی اس دنیا دی اندر کتنا بڑا مالدار ہوئے، دولت والا ہوئے، سونے تے چاندی دے خزانے دا پاویں مالک ہوئے، اے موت اللہ پاک دا ایک ایسا قانون ہے کہ ہر ایک تے نافذ ہوئے گا، اے دے اندر شک نہیں۔ تے دنیا دا کوئی بھی مذہب ایسا نہیں کہ جڑے انہوں مندے نہ ہوں، ہر بندہ ہی مندہ ہے کہ موت آئے گی۔ اگر کوئی نہیں مندہ تے جدو آئے گی آپے منوا لوے گی۔ اللہ اکبر۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایسے واسطے ارشاد فرمایا بھی اے جیڑی دنیا ہے نا، اے دیاں رنگینیاں، اے دیاں بد مستیاں، اے دیاں عیاشیاں دے اندر دل نہ لاؤ، اے سب کچھ عارضی، جویں ایک پانی دا بلبلہ ہوندا ہے، اور تھوڑی دیر لئی ظاہر ہوندا ہے پھر ختم۔ اسی طرح دنیا دے مفادات، دنیا دے مراعات، دنیا دیاں رنگینیاں، اے دنیا دی چمک دمک چہل پہل، ہر چیز عارضی، ہمیشہ ہمیشہ لئی ایک کوئی جہان ہے جنوں آخرت دا جہان کہندے نے، جیدہ اج سانو فکر نہیں۔ اے دنیا ہے مسافر خانہ، دیکھو نا جڑا کوئی ریلوے اسٹیشن تے جاوے
ਉਹ ਅਗਰ ਉੱਥੋਂ ਦੇ ਜਿਹੜੇ ਕਮਰੇ ਬਣੇ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਦਿਲ ਲਾ ਕੇ ਬਹਿ ਜਾਏ, ਉੱਥੋਂ ਦੇ ਪੰਖਿਆਂ ਨਾਲ, ਕੁਰਸੀਆਂ ਦੇ ਨਾਲ اگر دل لا کے بہ جائے تو ظاہر ہے کہ گڈی نکل جائے گی، وہ اپنی منزل تے نہیں پہنچ سکتا۔ وہ کمرے، وہ پنکھے، سب کچھ عارضی ہے، جدوں تک گڈی آ نہیں جاندی۔ میرے دوستو، اسی طرح یہ دنیا ایک عارضی ہے۔ اس دنیا دے اندر رب نے سانو اس واسطے بھیجیا، ایتھے رہ کے تیاری کرو اس قبر دی، جڑی قبر رب نے یا تھوڑے واسطے جنت دیاں باغاں وچوں ایک باغ بنائی ہے، یا جہنم دیاں گڑھیاں دے وچوں ایک گڑھا ہے۔ اے دنیا ایک مسافر خانہ، ایتھے جیڑا بھی آیا ایتھے رہن واسطے نہیں آیا، ایتھوں ایک نہ ایک دن جان واسطے ہی آیا ہے۔ دیکھو نا، کوئی اس مسافر خانے دے اندر آ رہے آئے تے کوئی جا رہے آئے، کوئی آن دی تیاری کر رہے ہے، کوئی جان دی تیاری کر رہے ہے۔ ساڑیاں اکھاں دے سامنے بے شمار جنازے اٹھے، ایسے نوجوان جنہ دے متعلق بندہ سوچ بھی نہیں سکتا، وہ بھی اس عارضی دنیا نو چھڈ کے اج قبراں دے مہمان بنے ہوئے نے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ ایک دفعہ میرے آقا علیہ السلام نے اپنے صحابی نو فرمایا کہ اے عبداللہ، جی آقا کی حکم ہے؟ فرمایا ذرا میرے قریب ہو کے بیٹھ۔ حضرت عبداللہ ابن عمر میرے محبوب دے قریب ہو کے بیٹھے، آپ نے اپنے نبوت والے ہاتھ او دیاں کندھیاں تے رکھے۔ اگر کسی نو کوئی اہم گل سمجھانی ہوندی ہے، عموماً آدمی او دے ہاتھ دے اندر ہاتھ دے لیندا ہے، تے میرے آقا نے اپنے نبوت والے ہاتھ او دیاں کندھیاں تے رکھے، فرمایا کن فی الدنیا کأنک غریب او عابر سبیل، کہ اے عبداللہ اس دنیا دے اندر انج زندگی گزارو جی میں ایک مسافر خانے دے اندر زندگی گزارتا ہے۔ اگر شام ہو جائے پر صبح دا انتظار نہ کرو، ہو سکتا ہے صبح ہون تو پہلے ملک الموت آ جائے تے آ کے تھوڑی زندگی دا بٹن دبا دے، پھر اے دن دا اجالا، اے دن دی روشنی، دن دی چمک دے دمک تھانوں نظر نہ آوے۔ اور اگر صبح ہو جائے پھر شام دا انتظار مت کرو، ہو سکتا ہے شام ہون تو پہلے اسرائیل آ کے تے رب دا قانون کل نفس ذائقۃ الموت تھوڑے تے نافذ کر دے، پھر رات نو اینا بستریاں تے سونا تھانوں نصیب نہ ہوئے۔ ایک دفعہ میرے آقا علیہ السلام دے سامنے آپ دے صحابہ دا مجمع ہے، آپ نے پوچھا بھئی دسو تھوڑے جو
مینوں یہ دسو کہ سمجھدار بندہ کون ہے اس دنیا دے اندر؟ صحابہ اکرام چپ ہو گئے، کہنے لگے کملی والیا ہن تھوڑے ذہن دے اندر جو ہے اللہ ہی بہتر جان دے یا تسی بہتر جان دے؟ ساڈے ورگا کوئی ہوندا تے کہنا سی جی سمجھدار وہ بندہ جی دا کاروبار بڑا اچھا چلدا ہے، جیدے کول سونے تے چاندی دے خزانے۔ سمجھدار بندہ ہو جڑا ویاہ شادی دے اتے یا مرگ دے اتے اپنی بلے بلے کران واسطے اپنی خوب دولت خرچ کردا ہے۔ اسی کہنا سی سمجھدار وہ بندہ جیدے کول فیکٹری ہے، کارخانہ یا کوئی سیاست دے اندر بڑا اچا ہے۔ پر میرے آقا دی نظر اس دنیا تے نہیں سی بلکہ آخرت تے نظر سی۔ آپ نے فرمایا سمجھدار وہ بندہ ہے کہ جڑا روزانہ موت نو یاد بھی رکھے تے موت واسطے تیاری بھی کرے۔ ایک ہوتا ہے موت نو یاد رکھنا، ایک ہوتا ہے موت واسطے تیاری کرنا۔ میرے محبوب نے فرمایا او بندہ عقل مند ہے، او بندہ شعور والا، او بندہ سمجھ والا، او بندہ فہم تے فراست والا جڑا موت نو یاد بھی رکھے تے موت واسطے تیاری بھی کرے۔ موت ہر ایک تے آنی ہے پر یہ آن دے طریقے مختلف نہیں۔ اے موت جدو آندی ہے نا، جڑا اللہ دا یار ہوئے یا جنہیں اللہ تے اللہ دے رسول نو راضی کیتا ہوئے، آقا فرما دے نے جدوں ایسے بندے دی روح نکل دیئے او دی مثال انج سمجھو جویں ماواں بھیناں آٹے چوں وال کڈ لیندیاں نے۔ جڑا نمازی بندہ ہوئے گا، روزے دار ہوئے گا، زکوٰۃ دین والا ہوئے گا، حج کرن والا ہوئے گا، اللہ تے اللہ دے رسول نو راضی کرن والا ہوئے گا، او دی موت اس طرح آئے گی کہ انہوں پتہ ہی نہیں چلے گا۔ پر جڑا بندہ اللہ تے اللہ دے رسول دا باغی ہوئے گا او دی موت انج آئے گی، او دی روح انج نکلے گی۔ سرکار نے مثال دے کے سمجھایا بھی ایک ریشمی رومال ہے، اس رومال نو کنڈیاں والی جھاڑی دے اتے سٹو پھر اپنے وال کھچو، جویں رومال تار تار ہو جاندہ ہے، اسی طرح اللہ تے اللہ دے رسول دا جڑا باغی ہوئے گا جدوں او دی روح نکلے گی او دا جسم بھی تار تار ہو جائے گا۔ اللہ تعالیٰ سب واسطے آسانیاں فرمائے۔ عرض میں کر لیا سکے دنیا فانی، سورۃ الرحمن دے اندر اللہ پاک نے فرمایا کل من علیہا فان۔ اللہ فرماندے نے اس کائنات دے اندر ہر چیز فانی، کلو ہر، من علیہ جو کچھ بھی اتھے ہے فان فانی ہے۔ آسمان بھی فانی، زمین فانی، چند فانی، سورج فانی، ستارے فانی، پہاڑ دریا جماعتات نباتات، مشرق مغرب شمال جنوب، کائنات دا ایک ایک ذرہ فانی ہے۔ الہ العالمین کی مطلب اللہ فرماتے ہیں ایک وقت آئے گا آسمان دی بلندی بھی ختم ہو جائے گی، آسمان ٹکڑے ٹکڑے ہو جائے گا، یہ چند بھی بے نور ہو جائے گا، سورج اپنی تابانی نو چھڑ دے گا، ایک وقت آئے گا
اے ستاریاں دی چمک بھی ختم ہو جائے گی، سمندر دے اندر پانی بھی خشک ہو جائے گا اور سورج انتہائی قریب آ جائے گا۔ اے زمین تانبے وانگو تپ رہی ہوئے گی اور لوکاں دے گلے تک پسینہ آئے گا۔ انہاں دے عملہ دے مطابق کسے دا پسینہ او دیاں گھٹنیاں تک، کسے دا پسینہ او دے پیٹ تک، کسے دا پسینہ او دے گلے تک۔ کل من علیہا فانی ویبقا، ہر چیز فانی ہے اے میرے پروردگار۔ جدو ہر چیز فانی ہے، ہر چیز مٹ جائے گی، پھر باقی کیڑی چیز رہے گی؟ اللہ فرما دینے ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام، باقی رہن والی صرف رب دی ذات ہے۔ او رب جڑا ساری کائنات دا خالق بھی ہے تے مالک بھی ہے۔ باقی رہن والی اوہیو ذات ہے کہ اللہ لا الہ الا هو عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم۔ اور دوسرے مقام تے اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر، ہر چیز فانی باقی رہن والی اوہیو ذات جنوں قدیر بھی کہندے نے، جنوں خبیر بھی کہندے نے۔ اول حمد خدا دے تائیں، او جڑا مالک ہر دا، اس دا نام پکارن والا، اس دا نام جتارن والا، تے کسے میدان نہیں ہر دا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر ایک اور مقام تے فرمایا قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ۔ اللہ فرماندے نے اے موت جیدہ نام سن کے تھوڑے دلاں دے پسینے چھٹ جاندے نے۔ ایک تے ہوندا نا اے متھے دا پسینہ، ایک ہوندا دل دا پسینہ۔ فرمایا اے موت جیدہ نام سن کے تھوڑے وجود تے کپ کپی تاری ہو جاندی ہے، جیدہ نام ہی سن کے تھوڑے پیراں تھلوں زمین نکل جاندی ہے، اکھاں دے اگے اندھیرا چھا جاندا ہے، اور جیدے کلو بچن واسطے تسی بڑے بڑے طریقے اختیار کر دے ہو، پر تھانوں پتہ ہی نہیں چلنا جدو موت نے آنا ہے انہیں اپنے خوفناک پنجے تھوڑے وجود دے اندر گڑ دینے نے۔ جتھے مرضی تفرون منہ، جتھے مرضی فرار ہو جاؤ، نس جاؤ، لکیاں چھپیاں موت نہ چھوڑے۔ جنہ مرضی لک لو، مضبوط قلعے بنا لو، پھویں لوہے دے مکان بنا لو، دروازے بند کر لو، لکیاں چھپیاں اے لوگوں موت نہ چھوڑے، تے موت دا دارو کیڑا پل بھر دے وچ اے سنجیاں کر دی، تے ہسدا وسدا ویڑا۔ اس موت نے نبیاں نو بھی نہیں چھڈیا، ولیاں نو بھی نہیں چھڈیا، غوثاں تے قطباں تے ابدالاں نو بھی نہیں چھڈیا۔
کسے رہنا نہیں اس دنیا تے، او کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے، او کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا یار پرائی ہے، پاویں عمر ہزاراں سال ہووے، پاویں عمر ہزاراں سال ہووے، پاویں عمر ہزاراں سال ہووے، ایک روز جدائی ہے، پاواں لکھاں سال ہزاراں سال عمر ہو جائے، ایک نہ ایک دن اس دنیا نو چھڈنا ہی ہے۔ اس موت نہ چھوڑیا نبیاں نو، اس موت نہ چھوڑیا نبیاں نو، غوثاں تے ولیاں نو، او بھی رحلت کر گئے دنیا چوں، او بھی رحلت کر گئے دنیا چوں، جیدی خاطر دنیا بنائی ہے۔ امام الانبیاء سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک دن مسجد نبوی دے اندر تشریف فرمانے، آسے پاسے یار بیٹھے ہوئے نے، کتنا پیارا منظر ہوئے گا، درمیان دے اندر آمینہ دا چند چمک دا پیائے، آسے پاسے اس چند دے ستارے چمک دے پئے نے۔ صحابہ دا بیان ہے، تھوڑی دیر ہوئی تے نبی علیہ السلام والے سی ویکھیا، متھے تے پسینہ آ گیا، جسم تے کپ کپی تاری ہو گئی، آپ نے اپنی چادر اپنے چہرے تے لے لی تے سر نیواں کر لیا، اکھیاں بند کر لیا۔ صحابہ سمجھ گئے جبریل آ گیا ہے، کوئی نہ کوئی وحی نازل ہو رہی ہے، کوئی آیت نازل ہو رہی ہے، کوئی صورت نازل ہو رہی ہے۔ چند منٹاں تو بعد اے وحی دی کیفیت دور ہو گئی، میرے آقا علیہ السلام نے اپنے رخ مبارکہ تو پردہ ہٹایا، اکھیاں کھولیاں تے مسکران لگ پئے۔ صحابہ نے عرض کی تھی، کملی والیا اے کیڑی صورت نازل ہوئی ہے، کیڑی آیت نازل ہوئی ہے جی دی وجہ دے نال تسی مسکرا رہے ہو؟ آپ نے فرمایا اللہ پاک نے اے میرے تے سورت نصر نازل کر چھڑی ہے کہ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ میرے محبوب نے ایک سورت تلاوت کی تھی، فرمایا بھائی اللہ نے فرمایا کہ محبوبہ تینوں مبارک ہوئے، اذا جاء نصر اللہ، آ گئی ہے اللہ دی مدد، آ گئی ہے اللہ دی مدد، اللہ دی مدد آ گئی تے مکہ بھی فتح ہو گیا۔ وَرَأَيْتَ النَّاسَ، اے ہن لوکاں نوں ویکھو، یدخلون فی دین اللہ، اللہ دے دین دے اندر داخل ہو رہے نے، افواجا، فوج در فوج، قطار در قطار، ذوق در ذوق، شوق در شوق، لائنہ بنا کے قطارہ بنا کے اللہ دے دین دے اندر داخل ہو رہے نے، لوگ بڑے شوق نال آ رہے نے، میرے محبوب دا کلمہ پڑھتے جا رہے نے، تے رب نے فرمایا کملی والیا ان فسبح بحمد ربک واستغفر انہو کان توابا۔ ان جنیاں تسبیحاں کر سکتے ہو کر لو، جنیاں حمدہ کر سکتے ہو کر لو، فسبح بحمد ربک واستغفرہ انہو کان توابا۔ جدوں یہ آیت کریمہ نازل ہوئی نا تے سارے صحابہ بڑے خوش، لو بھی مکہ فتح ہو گیا، ان لوگ جوک در جوک اسلام دے اندر داخل ہو رہے ہیں، سارے صحابہ بڑے خوش بڑے مسکرا رہے ہیں، پر کسی نے ویکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ
ایک کونے دے اندر بیٹھے سر نیواں کیتا ہویا ہے، اکھاں چوں آنسو بہا رہے نے، سب دے چہرے تے شادمانی ہے، پر ابو بکر دے چہرے تے پریشانی ہے، ساریاں دے چہرے تے مسکراہٹ، پر ابو بکر دیاں لباں تے تھرتھراہٹ۔ سارے بڑے خوش، ابو بکر بڑے غمگین نے، ساریاں دے چہرے بڑے مسرور نے، پر ابو بکر دا چہرہ بڑا رنجور ہے۔ صحابہ حیران ہو گئے، ایک نے پوچھیا اے ابو بکر یار کی گل ہے، اج کوئی رون والی گل تے نہیں، اج کوئی غم والی گل تے نہیں، ویکھو نا اللہ پاک دا کتنا احسان ہویا، اللہ دی مدد آ گئی ہے، مکہ بھی فتح ہو گیا ہے، لوگ جوگ در جوگ اسلام دے اندر داخل ہو رہے، اے ابو بکر ویکھ او لوگ بھی آ رہے نے جڑے میرے نبی دے اتے پتھراں دی بارش کردے سن، او لوگ بھی آ رہے نے جڑے آقا دے رستے دے اندر کنڈے بچھا رہے سن، او بھی لوگ اج اسلام دے اندر داخل ہوندے پے نے جڑے میرے نبی نو گالیاں کڈدے ہوندے سن، میرے نبی نو مجنوں شاعر تے دیوانہ کہندے ہوندے سن۔ اس واسطے اج کوئی غم والی تے گل نہیں، اج تے بڑی خوشی والی گل ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دیاں اکھاں چوں ہور زیادہ آنسو آ گئے، فرمایا گل سنو، تھانوں نہیں پتا اے گل میں جاننا یا میرا محبوب جاندا ہے، اے گل اے کہن والا جاندا ہے یا سنن والا جاندا ہے، یا اے دیاں برکتاں دے نال میں جاننا۔ اے جو رب نے اگے اگلا جملہ بولیا فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ، اے تے غور تے کرو۔ اللہ فرماندے نے کملی والیا مکہ فتح ہو گیا ہے، ہن لوگ جوگ در جوگ اسلام دے اندر داخل پے ہوندے نے، جس مشن دے واسطے میں تھانوں دنیا دے اندر بھیجیا سی او ہن مشن مکمل ہون والا ہے، ہن تیاریاں کر لو۔ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْ، جنیاں تسبیحاں کر سکتے ہو کر لو، جنیاں حمداں کر سکتے ہو کر لو، جنی عبادت کر سکتے ہو کر لو، جنی ریاضت کر سکتے ہو کر لو، جنہ ذکر تے فکر کر سکتے ہو کر لو، اس واسطے کہ وَعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ یقین، عبادت اس ویلے تک کرنی ہے جدوں تک موت دا فرشتہ نہیں آ جاندا، تے جدوں موت دا فرشتہ آ گیا پھر عبادتاں بھی مک جان گیاں، نمازاں مک جان گیاں، حج مک جانے نے، عبادت تے ریاضتاں مک جانیاں نے۔ اس واسطے موت دے فرشتے دے آن تو پہلے پہلے جنیاں عبادتاں کر سکتے ہو، جنیاں تسبیحاں کر سکتے ہو کر لو۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اے جملہ کہہ کے پھر رون لگ پے۔ اس صورت دے نازل ہون تو بعد روایات دے اندر آندہ ہے کہ میرے محبوب علیہ السلام دی عبادت دے اندر اور زیادہ اضافہ ہو گیا، عبادت پہلے بھی کرتے سن لیکن اس صورت دے نازل ہون تو بعد بہت زیادہ عبادت کر دینے، ساری ساری رات کدی قیام دے اندر، کدی رکوع دے اندر اور کدی سجدے دے اندر۔ حضرت عائشہ فرماندیاں نے ایک دفعہ میں ویکھیا قیام کرن دی وجہ دے نال میرے آقا دے پیر ہی سج گئے، میرے کو رہا نہ گیا، میں عرض کی تھی کملی والیا اتنی زیادہ عبادت کیوں کر دے ہو؟ ویکھو نا اللہ پاک نے تھوڑی کنی اچھی شان بنائی ہے، آسمان بنایا تے تھوڑے صدقے، اے زمین بنائی تے تھوڑے صدقے، آدم صفی اللہ بنے وہ بھی تھوڑی رحمت دا صدقہ، موسیٰ کلیم اللہ بنیا وہ بھی تھوڑی رحمت دا صدقہ، ابراہیم خلیل اللہ بنیا وہ بھی تھوڑی رحمت دا صدقہ۔ اللہ پاک نے تھوڑا تے بڑا اچھا شان، بڑا اچھا مقام بنایا ہے، تسی صرف معصوم ہی نہیں، تسی تے معصومہ دے بھی سردار ہو، پھر اتنی زیادہ عبادت کیوں کر دے ہو؟ اتنا زیادہ قیام کیوں کر دے ہو؟
دیکھو نا قیام کرن دی وجہ نال اے تھوڑے مبارک قدم اے جڑے قدم عرش معلا تے لگے سن اج انہاں قدماں تے سوجاں آ گئیاں۔ میرے محبوب نے فرمایا افلا اکون عبدا شکورا، کہ اے عائشہ کیا میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا جس رب نے میرے سر تے ختم نبوت دا تاج سجایا۔ دیکھو نا میرے محبوب علیہ السلام اللہ دا شکر ادا کر رہے ہیں، حالانکہ شان دیکھو کنی زیادہ۔ کسی کہن والے نے کیا ہے نا، شان مزمل والے تیری دو جگ تے سرداری، اے میرے نبی دی شان، میرے نبی دا مقام۔ شان مزمل والے تیری دو جگ تے سرداری، عرش فرش دے شاہ تیرے خادم نوری ناری، کملی والیا کملی والیا۔ اے شان مزمل والے، اے شان مدثر والے، شان مبشر والے تیری دو جگ تے سرداری، عرش فرش دے شاہ تیرے خادم نوری ناری، کملی والیا او کملی والیا۔ سب ماواں تو افضل ماں تیری آمنہ مائی۔ حضرت آمنہ دے ایک دفعہ پھر سبحان اللہ کھوں۔ حضرت آمنہ کنی شان والی، وہ گود کنی شان والی جس گود دے اندر سب تو پہلے نبوت والا موتی چمکیا۔ سب ماواں تو افضل ماں تیری آمنہ مائی، سب دائیاں تو شانہ والی سعدیہ تیری دائی۔ پچھلے جو میں عرض کی تھی نا حضرت حلیمہ دا واقعہ کتنی شانہ والی، اور سب دائیاں تو شانہ والی، سب دائیاں تو شانہ والی تیری سعدیہ دائی۔ سب نبیاں تو اچھا کیتا، سب نبیاں تو اچھا تیری شان رب ودائی، کملی والیا کملی والیا۔ چن سورج نے تینوں کیتی یہ سلامی، چن سورج نے میرے آقا کیتی تینوں سلامی، چن سورج نے آقا نو کیتی یہ سلامی، چن سورج نے آقا نو کیتی یہ سلامی۔ جبریل بھی میرے نبی دے دردہ ہندا اے غلامی، جبریل بھی او دے دردے آ کے کردہ اے غلامی۔ عرشاں تو ود کے رب نے شان تیری ودائی، کملی والیا او کملی والیا۔ او سونا تے رج کے سونا، او سونا تے رج کے سونا، او سونا تے رج کے سونا کالیاں زلفاں والا، او سونا تے رج کے سونا نوری مکھڑے والا، او سونا تے رج کے سونا کالیاں زلفاں والا، او سونا تے رج کے سونا کالیاں زلفاں والا۔ چنوی چوری چوری تکدا حسن سی اینا نرالا، او چنوی چوری چوری تکے حسن سی اینا نرالا۔ پتھراں نے کلمہ پڑھ کے دتی تیری گواہی، کملی والیا او کملی والیا۔ افلا اکون عبدا شکورا، اے عائشہ جس رب نے مینوں اینیاں شاناں عطا فرمائیاں، جس رب نے مینوں اینیاں عظمتاں عطا فرمائیاں، کیا میں اس رب دا شکر گزار بندہ نہ بنا؟ دیکھو نا میرے نبی نے کتنی عبادت کی تھی، ساری رات عبادت دے اندر۔ اج ساڑیاں راتاں کلباں دے اندر گزردیاں نے، اللہ تعالیٰ معاف فرمائے۔ راتی نے ویکھیا نہیں کی ہویا، ساڑیاں راتاں مہندی دے اندر، جڑا خالص ہندوؤں دا کم۔ اللہ پاک سانو مسلمان بنائے، سب سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے۔ کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، اے میرے نبی دی عبادت دا اے حال۔ اج اسی نماز بھی نہیں پڑھ سکتے، تہجد پڑھنا تے درکنار، وہ بڑے قسمت والے نے جڑے لوگ تہجد دی نماز آ کے پڑھتے ہیں، میں سب دی گل نہیں کرتا۔ کٹن راتاں
کٹن راتاں مسلے تے کھلوتے ہیں پیر سج جاون خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو تو ایسی ہو۔ دیکھو نا، یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، کملی والیا ساری رات نہ جاگیا کر، کدی کدی سو بھی جایا کر۔ خدا آکھے نہ جاگت نہ عبادت ہو تو ایسی ہو۔ حضرت عائشہ فرماندیاں نے یہ سورت نازل ہون تو بعد میرے نبی دی عبادت دے اندر اضافہ ہو گیا۔ ایک دفعہ دا واقعہ ہے، آپ جنت البقیع دے اندر تشریف لے گئے، حجرے چوں نکلے، نال ہی جنت البقیع ہے، جنہاں نے ویکھیا انہوں نے پتہ ہے۔ تے جنت البقیع دے اندر جا کے انہاں واسطے دعاواں منگیاں، دعا کر کے انہوں واپس آئے۔ میں ویکھیا میرے نبی نے لال رنگ دا رومال اپنی پیشانی تے بنیا ہویا ہے۔ آپ اندازہ لاؤ اے لال رنگ دا رومال سفید پیشانی تے کنا سونا لگدا ہوئے گا۔ حضرت عائشہ فرماندیاں نے اللہ دی قسم ہے میں جدوں میں اپنے محبوب اپنے سرتاج وال ویکھیا حسن دوبالا ہو گیا، حسن دے اندر ہور زیادہ رونقاں آ گئیاں۔ میرے آقا جدوں قریب آئے تے میں بڑی پریشان، کیوں؟ نبی دے جسم تے کپ کپی تاری ہے، متھے تے پسینہ جاری ہے، آپ دا جسم بہت ہی زیادہ گرم، بخار بڑا تیز ہے، بخار دی وجہ دے نال آپ دا بہت برا حال ہے۔ میں اپنے سرتاج دے بازوਆਂ تے ہاتھ رکھیا تے مینوں انج لگیا جویں دو آدمیاں جنہ بخار ہوندا ہے۔ میں عرض کیتی کملی والیا اج تے تھانوں بہت شدید بخار ہے، انج لگدا ہے جویں دو آدمیاں جنہ بخار ہے۔ میرے آقا مسکرا کے فرما دینے اے عائشہ میرا اجر بھی تے دگنا ہوئے گا۔ اشارہ کیتا ہے بھی اب اگر بخار ہو جائے نا دنیا دے اندر تے سمجھو دا اتنا ہی اجر ملے گا۔ بخار دگنا ہو گیا، ہن غشی دے دورے پین لگ پے۔ صحابہ اکرام نے پانی دا پیالہ قریب رکھیا ہے، جدوں بھی غشی دے دورے پیندے نے پانی دے چھٹے چہرے تے مار دینے، غشی دور ہوندی ہے۔ جدوں بھی سرکار نو ہوش آندا ہے آپ پوچھدے نے مینوں دسو میری کل نو واری کیدے حجرے وچ آئے گی، کیونکہ حضور علیہ السلام نے ازواج مطہرات دے حجریاں دے اندر قیام کرنے واسطے نا واریاں متعین کیتیاں ہوئیاں سی۔ جدوں بھی ہوش آندی ہے فرماندے نے مینوں دسو میری واری کل نو کیدے حجرے دے اندر آئے گی۔ تمام ازواج مطہرات سر جوڑ کے بیٹھ گئیاں، آپس دے اندر مشورہ کرن لگ پیاں کہ آقا بار بار پوچھ رہے نے، انہاں دے پوچھن دا مطلب کی ہے؟ حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا چپ کر جو میں جاننی ہاں۔ آقا بار بار اس لئی پوچھ دے پے نے کہ مینوں دسو عائشہ دے حجرے دے اندر واری کدوں آئے گی، عائشہ دے حجرے دے اندر حمیرہ دے گھر دے اندر میری واری کدوں آئے گی۔ ان تمام ازواج مطہرات آپس وچ بیٹھ کے فیصلہ کر لیا اسی ساریاں اپنا اپنا حق زوجیت معاف کرنیاں وا، آج تو بعد مستقل قیام عائشہ دے حجرے دے اندر ہوئے گا۔ حضرت ام سلمان میرے آقا دے قریب آئیاں، عرض کیتیاں کملی والیا آج تو بعد تھوڑا مستقل ڈیرا تھوڑا مستقل قیام حضرت عائشہ دے حجرے دے اندر ہوئے گا۔ میرے نبی دے چہرے تے مسکراہٹ پھیل گئی۔ آپ نے فرمایا اے عباس میرے قریب آ، اے علی تو بھی میرے قریب آ۔ حضرت عباس بھی آئے، حضرت علی بھی آ گئے۔ آپ نے فرمایا ذرا اپنے موڈیاں دا مینوں سہارا دو، کیونکہ میری طبیعت اتنی ناساز، بخار اتنا شدید ہے میں چل نہیں سکتا، مینوں سہارا دے کے امی عائشہ دے حجرے دے اندر اپنی امی عائشہ دے حجرے دے اندر مینوں لے کے جاؤ تاکہ دنیا والیاں نو پتہ چل جائے آخری ویلے
عائشہ دے حجرے دے اندر نبی نو پہنچان والا ایک عباس ہے تے ایک علی مرتضیٰ ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عائشہ صدیقہ دے حجرے دے اندر پہنچ گئے، ادھروں اذان ہو گئی، ادھروں حضور علیہ السلام تے پھر غشی دا دورہ پہ گیا۔ تھوڑی دیر بعد ہوش آئی تے آپ نے فرمایا بھی نماز ہو گئی ہے۔ حضرت سیدہ فاطمہ عرض کر دیا نے ابو جی ہری جماعت نہیں ہوئی بلکہ تھوڑے سارے یار مسجد نبوی وچ بیٹھ کے عائشہ دے حجرے نو تک دے پے نے، تھوڑا انتظار پہ کر دے نے۔ پھر بے ہوش ہو گئے، تھوڑی دیر بعد پھر ہوش آئی، پوچھا بھئی نماز ہو گئی ہے کہ نہیں؟ حضرت سیدہ فاطمہ عرض کر دیا نے ابو جی جنہاں نو عادت پئی ہے تھوڑے پیچھے نماز پڑھن دی، جنہاں نو عادت پئی ہے مسلے تے تھوڑا رج رج کے دیدار کرنے دی، جنہاں نو عادت پئی ہے تھوڑی زبان چوں اللہ دا کلام نماز وچ سننے دی، او ہور کسے پیچھے ان کیویں نماز پڑھ سکدے نے؟ ہری سارے صحابہ بس تھوڑا انتظار کر رہے نے۔ میرے آقا تے پھر غشی دا دورہ پہ گیا، پھر ہوش آئیے، پھر پوچھا کیا نماز ہو گئی ہے کہ نہیں؟ عرض کیتی جی ہلی تے تھوڑا انتظار ہو رہا ہے۔ فرمایا عائشہ جی کملی والیا، فرمایا جا کے اپنے ابو نو بلا کے لیا، اپنے ابو بکر صدیق نو کہے کہ نبوت والا کام ہن مک گیا ہے، اے پار آپ چک لے، اے پنڈ آپ چک لے۔ حضرت عائشہ صدیقہ گئیاں رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر صدیق آ گئے۔ میرے محبوب نے فرمایا ابو بکر فَلْيُسِلْ بِالنَّاسِ، جاؤ اینا لوکاں نو نماز پڑھاؤ، جماعت کراؤ۔ حضرت ابو بکر صدیق دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے، عرض کر دینے کملی والیا میں تے بڑا رقیق القلب ہاں، یعنی میرا دل بڑا نرم ہے، تھوڑے مسلے تے کھلواں گا میرے کولوں برداشت نہیں ہو سکنا، اے نہ حوصلہ نہیں۔ تے میرے رب میرے محبوب نے فرمایا اے ابو بکر میں ایویں تینوں نہیں کہہ رہا، او ویک جبریل آیا ہے تے مینوں کہہ رہے ابو بکر نو آکھو مسلے تے کھلو جاؤ، کیونکہ میری زبان اس ویلے تک حرکت نہیں کر دی جب تک رب دا آرڈر نہ آ جائے۔ ان ہوا الا وحی یوحا، جدوں تک وحی نہ آ جائے اے میری زبان ہی حرکت کر دی۔ اے ہن حکم خدا دائے تے پیغام مصطفیٰ دائے، آؤ جاؤ میرے مسلے تے کھلو جاؤ۔ مرو ابا بکر فلیسل بالناس، ابو بکر جاؤ میرے مسلے تے کھلو کے لوکاں دا امام بن جائے، تاکہ میں لوکاں نو دساں جس جگہ تے نبی جنوں کھڑا کر دے وے کسے دی جرت ہی نہیں کہ انہوں پیچھے واپس ہٹاوے، کیونکہ مسلے تے کھڑا کرنے والا کون ہے بھئی؟ کملی والا۔ اور حدیث پاک وچ آندا ہے کہ میرے مصطفیٰ دی مبارک زندگی دی اندر ابو بکر صدیق نے 17 نمازاں پڑھائیاں تے 2 نمازاں ایسیاں بھی آئیاں کہ میرے محبوب علیہ السلام نے حضرت علی تے حضرت عباس دے سہارے دے نال مسجد دے اندر آنا جانا شروع کرتا۔ جدوں مسجد وچ آئے نا تے نبوت دیاں خوشبوواں پوری مسجد دے اندر پھیلیاں، یہ خوشبو چلدی چلدی جدوں ابو بکر تک پہنچی، ابو بکر نماز پڑھا رہے تھے پیچھے ہٹ گئے، لیکن میرے محبوب نے اشارہ کیتا ابو بکر نہیں، جس جگہ تے میں کھڑا کیتے اتھے کھلو جا، پیچھے نہیں آنا، البتہ میں تیرے اگے ہو جاواں گا، میں بنا گا تیرا امام، تو بنے گا تمام صحابہ دا امام۔ میرے نبی نے نقشہ بنا کے سمجھا دیتا، میرے نبی اگے آ گئے، حضور علیہ السلام دی اقتدا ابو بکر صدیق کر رہے ہیں، ابو بکر صدیق دی اقتدا تمام میرے نبی دے یار کر رہے ہیں۔ آخرکار وہ ویلا بھی آ گیا، طبیعت زیادہ ناساز ہو گئی، کل نفس ذائقۃ الموت والیاں گھڑیاں نافذ ہون دا ویلا آ گیا۔
میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنا سر مبارک حضرت عائشہ دی گود وچ رکھیا تاکہ دنیا نو پتہ چلے کہ جدوں وفات والی رات سی سر مصطفیٰ دا سی تے گود عائشہ دی سی۔ عائشہ تو کنیاں نصیباں والی، تو کنیاں بختاں والی، تو کنیاں بھاگاں والی کہ آخری وقت آقا دا سر مبارک تیری گود دے اندر ہے، بلکہ صرف سر تیری گود وچ نہیں بلکہ قرآن دی آیتاں تیری گود دے اندر ہے۔ میرے نبی دا چہرہ بھی قرآن، میرے نبی دی پیشانی بھی قرآن، نبی دیاں زلفاں بھی قرآن، میرے نبی دے لب بھی قرآن، میرے نبی دیاں اکھاں بھی قرآن۔ تے عائشہ دی گود دے اندر صرف نبی نہیں آیا بلکہ عائشہ دی گود دے اندر اللہ دا قرآن آ گیا۔ تے آپ نے پھر حضرت سیدہ فاطمہ نو اپنے کول بلایا، سیدہ فاطمہ قریب آ گئیاں تے آپ نے انہاں دے کان وچ ایک گل آکی تے حضرت سیدہ فاطمہ رون لگ پئیاں۔ میرے محبوب نے جدو سیدہ فاطمہ دی اکھاں وچ ہنجو ویکھے تے باپ تے بیٹی دا پیار ہی وکھرا ہوندا ہے، برداشت نہ کر سکے، فرمایا بیٹی ذرا دوسرا کن بھی میرے قریب کر، دوجا کن قریب کیتا تے کوئی گل آکھی تے حضرت سیدہ فاطمہ مسکران لگ پئیاں۔ سیدہ عائشہ نے ایک دفعہ پوچھیا کی گل سی، پہلی دفعہ کیڑی گل ہوئی کہ تو رون لگ پئی، دوسری دفعہ کیڑی گل ہوئی کہ تو مسکران لگ پئی؟ عرض کیتی اماں جی پہلی مرتبہ رب نے میرے ابو جی نے مینوں یہ گل آکھی کہ بیٹی ہن تیری میری جدائی دا ویلا قریب آ گیا ہے، ہن اسرائیل آن والا ہے جڑا باپ نو بیٹیاں تو جدا کر دیندا ہے۔ تے میں جدو یہ گل سنی تے میں برداشت نہ کر سکی، میریاں چیخاں نکل گئیاں، میں رون لگ پئی تے دوسری مرتبہ پھر میرے ابا حضور نے مینوں یہ گل آکی کہ بیٹی کیا تینوں یہ پسند نہیں کہ تو جنتی عورتاں دی سردار بن جاویں؟ میں عرض کیتی ابا جی کیوں نہیں پسند، میں ضرور یہ چاہنی ہاں۔ فرمایا پھر صبر کر، صبر کر، صبر کرنا تیرا کم ہے، جنتی عورتاں دی سردار بنانا میرے رب دا کم ہے۔ فرمایا حسین نو بھی لے کے آؤ، حسن نو بھی لے کے آؤ، حسن بھی آ گئے، حسین بھی آ گئے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دونوں شہزادیاں نال پیار کرن لگ پے، کدی متھا چومدے نے، کدی رخسارا نو چومدے نے، کدی اپنے سینے نال لاندے نے، علی پیار ہی کر رہے سن۔ دروازے تے دستک ہوئی ہے، سیدہ فاطمہ نے پوچھیا کون ہے دروازے تے دستک دین والا؟ آواز آئی ہے فاطمہ دروازہ کھول، میں ایک عربی ہاں، ایک مسافر ہاں، بڑی دوروں چل کے آیا ہاں، میں آقا دی مزاج پرسی واسطے آیا ماں۔ حضرت فاطمہ نے فرمایا نا میں دروازہ نہیں کھولنا، کیونکہ میرے ابا حضور میری امی عائشہ دی گود دے اندر سر رکھ کے آرام فرما رہے نے، میں انہاں دے آرام دے اندر خلل نہیں پانا چاہتی۔ وہ آن والے واپس چلا جا، اے واپس چلا گیا۔ دوسرا دن آیا، پھر دروازے تے دستک ہوئی، او یو سوال تے او یو جواب۔ میرے معزز سامعین، اے میرے نبی دے دروازے تے آن والا کوئی عربی نہیں سی، کوئی مسافر نہیں سی، کوئی صحابی نہیں سی، بلکہ میرے مصطفیٰ دے دروازے تے آن والا او اسرائیل فرشتہ سی، جن نے آج تک کسے کو پوچھیا نہیں تے نہ قیامت تک پوچھے گا۔ اے او اسرائیل فرشتہ سی جڑا جدوں بھی آندا ہے تے جدائیاں پا دیندا ہے، گھراں دے اندر رولے پہ جاندے نے، جدوں بھی آندا ہے گھراں دے اندر صفے ماتم وچ آندی ہے، غم اور رنج تے علم دیاں بارشاں شروع ہون لگ پیندیاں نے۔ اج اسرائیل اجازت لے رہا ہے، اجازت مانگ رہا ہے، کیوں؟ انہوں پتہ سی اس حجرے دے اندر ایک عائشہ بیٹھی ہے، ایک فاطمہ بیٹھی ہے، دوویں معصوم نے، جے میریاں نظراں انہاں دیاں چہریاں تے پی گئیاں کتے رب ناراض ہی نہ ہو جائے تے میرا نام فرشتیاں دی لسٹ چوں خارج نہ کر دے، اس واسطے بار بار اجازت پہ مانگدا ہے۔ تیسرا دن آیا، پھر دروازے تے دستک ہوئی، سیدہ فاطمہ نے پھر اوہیو جواب دیتا، انہیں پھر دروازہ کھٹکایا، زور نال دروازہ کھٹکایا، میرے آقا دیاں نبوت والیاں اکھیاں کھلیاں۔ فرمایا بیٹی یہ کون ہے دروازہ کھٹکان والا؟ عرض کی تھی ابا جی کوئی مسافر ہے، کوئی عربی ہے، 3 دن ہو گئے تھوڑی عیادت واسطے آ رہا ہے، تھوڑی مزاج پرسی واسطے آ رہا ہے، لیکن تھوڑی طبیعت دی نسازی دی وجہ نال میں انہوں اندر آن دی اجازت نہیں دے رہی۔ میرے آقا نے
اپنی بیٹی نو اپنے سینے نہ لایا، فرمایا بیٹی اے کوئی عربی نہیں، اے تے اسرائیل فرشتہ ہے جڑا اج تینوں تیرے باپ تو جدا کران واسطے آیا ہے، اے تیرے پردے دا بڑا خیال ہے، بسم اللہ پڑھ کے دروازہ کھول دے۔ حضرت سیدہ فاطمہ نے جدوں سنیا تے فاطمہ دے پیراں تلوں زمین نکل گئی اور سیدہ فاطمہ دیاں اکھاں دے اندر ہنجواں دی برسات لگ گئی، اچھی اچھی رون لگ پئی۔ اوے فاطمہ کیوں نہ روندی؟ ماں خدیجہ والا پیار پہلے کوئی نہیں سی، ہن باپ دی شفقت دا سایہ بھی ہمیشہ ہمیشہ واسطے اٹھ رہے۔ آخرکار سیدہ فاطمہ دروازے تے گئیاں، دروازہ کھولیا، اسرائیل اندر آئے، ایک کونے دے اندر کھلو گئے، ہاتھ جوڑ کے کھلو گئے، کہنے لگے کملی والیا جے میں ویکھا نا تھوڑی شان تے ورفا نہ لکا ذکرہ کا نظر آندی ہے، جے میں تھوڑی شان ویکھاں توہا نظر آندی ہے، جے میں تھوڑی شان ویکھاں مزمل نظر آندے ہو، مدثر نظر آندے ہو، مبشر نظر آندے ہو، یاسین نظر آندے ہو، جے میں تھوڑا مقام ویکھاں تھوڑا مقام اینا اچھا تھوڑے ہتھاں دے اشاریاں نال چند دو ٹکڑے ہوندا نظر آندا ہے، تھوڑا مقام تے بڑا اچھا ہے، پر جے میں رب دے نظام نو دیکھاں پھر کلو نفس ذائقۃ الموت نظر آندا ہے۔ کملی والیا اگر اجازت ہوئے تے میں یہ قانون تھوڑے تے نافذ کر دے ہاں۔ میرے محبوب نے فرمایا اسرائیل گل سن، میں اللہ دا حبیب تے ضرور ہاں، اللہ دا لاڈلا تے ضرور ہاں، اللہ دا محبوب تے ضرور ہاں، خلاصہ کائنات ضرور ہاں، مرکز کائنات ضرور ہاں، پر میں موت و حیات دا مالک نہیں، موت دا مالک بھی اللہ ہے، زندگی دا مالک بھی اللہ ہے۔ پر ذرا 2 منٹ ٹھہر جا، میرے یار مسجد نبوی وچ نماز پہ پڑھ دینے، میں ذرا اپنے یاراں نو ویکھ لواں، کیونکہ مینوں اپنے یاراں نال بڑا پیار ہے۔ حضرت ام سلمہ نو فرمایا ام سلمہ جی کملی والیا، فرمایا اے حجرے دا پردہ ذرا ایک سائڈ دے کرنا، نماز ہو رہی ہے، نماز پڑھ رہے نے، میں ویکھاں ابو بکر دے پیچھے کون کون نماز پڑھدا پیا ہے، میں ویکھاں ابو بکر مسلے تے کھلوتا ہے کہ نہیں، جنوں جس جگہ تے میں کھڑا کیتا سی اس مقام تے ہے یا نہیں۔ ام سلمہ نے پردہ ایک سائڈ تے کیتا، میرے محبوب نے ویکھیا مسلے تے ابو بکر دلدار ہے تے پیچھے سارے نبی دے یار نے۔ میرے محبوب مسکرا پے، آسمان وال نظر اٹھائی، نبوت والے ہاتھ اٹھائے، کہندے مولا تو ایک ڈیوٹی لائی سی میری توحید والی، وہ کم میرے ذمہ لایا سی، تینوں تے پتہ ہے کہ میں اپنے دند شہید کروا لے پر اس کام نو نہیں چھڑیا، لوگوں نے مینوں پتھر مارے، میرا وجود زخمی ہو گیا پر میں اس کام نو نہیں چھڑیا، لوگوں نے میرے رستے دے اندر کنڈے بچھائے پر میں توحید والا مشن نہیں چھڑیا، لوگوں نے مینوں مجنوں دیوانہ تے شاعر آکھیا پر میں توحید والا مشن نہیں چھڑیا۔ اے میرے پروردگار میں اپنے یار ذبح کرائے، میرے یار ٹکڑے ٹکڑے ہو گئے، بلال نو اگ دے انگاڑیاں تے تڑپایا گیا، سمیہ مکے دیاں گلیاں دے اندر ٹکڑے ٹکڑے ہو گئی، پر مولا تینوں پتہ ہے میں اپنے مشن نو نہیں چھڑیا۔ اج او دا رزلٹ ویکھ لے، او ویکھ ابو سفیان بھی نماز پڑھدا پیا ہے، جنہیں ساری زندگی میرے نال دشمنی کیتی، اج او بھی توبہ طیب ہو کے میرا کلمہ پڑھ کے ابو بکر پیچھے نماز پیا پڑھدا ہے۔ او یا اللہ اے دا رزلٹ ویکھ لے، او خالد ابن ولید او بھی نماز پیا پڑھدا ہے، مولا اے میرے سجنا دا اے گلشن ہو گیا تیار، تے ہن میں محمد بھی تیرے حوالے تے میرے صحابہ دا باغ بھی تیرے حوالے۔ حضرت ام سلمہ نے پردہ پھر لا چھڑیا، حضرت عائشہ فرماندیاں نے میرے نبی دا سر میری گود دے اندر، میں نالے پسینہ صاف پئی کر دیاں، نالے پکھا چل دیاں تے نالے نبی دا دیدار پئی کر دیاں، ادھر اسرائیل نے اپنی ڈیوٹی دینی شروع کر دیتی۔ اللہ اکبر، دعا کرو جدو بھی ساڑھے تے ویلا آوے تے آسانی والا آوے، اس واسطے اے زیادہ تو زیادہ پڑھیا کرو وَمَن تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ، یا اللہ جدو بھی ساڑھے تے وفات آوے تے ایمان دی حالت نہ لاوے۔ اسرائیل نے اپنی ڈیوٹی دینی شروع کر دیتی تے میرے مصطفیٰ دی پیشانی تے پسینے دے قطرے چمکن لگ پئے، اوے آپ دی پیشانی دے قطرے انج چمک دے پئے سن جویں لال رنگ دی ریشمی چادر ہووے تے اس چادر دے اتے سفید موتی چمک دے ہون۔
ہن آہستہ آہستہ میرے نبی دی آواز بھی بدل گئی، رنگ بھی بدل گیا، پسینہ سارا وجود پسینے نال شرابور ہو گیا، جسم تے کپ کپی تاری ہو گئی، آپ دی زبان تے الفاظ جاری ہو گئے، اللہم الرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی۔ اسرائیل ڈیوٹیاں دے رہے نے، جدو میرے نبی دیاں قدماں چو روح نکل دی اے سینے تک آئی ہے، میرے نبی نے فرمایا اسرائیل ذرا ٹھہر جا، محمد نو بڑی تکلیف ہو رہی ہے۔ اسرائیل رک گیا، ہاتھ جوڑ کے عرض کردہ اے سونیا میرا تے ارادہ بھی نہیں تھانوں تکلیف دے مندہ۔ آپ نے فرمایا اسرائیل حالی تیرا ارادہ نہیں، اے دے باوجود مینوں اتنی تکلیف ہو رہی ہے، ہن مینوں دس اے جڑی میری امت اے دا کی بنے گا؟ میری امت نو جنی تکلیف دینی ہے نا، اج مینوں تکلیف دے لے پر میری امت نو تکلیف نہ دیویں۔ ذرا سوچو سے اپنے نبی نے سانو کس وقت یاد کیتا، پر اسی اپنے نبی دیاں سنتاں نال کی کرنے ہیں، اسی اپنے نبی دے طریقے نال کی کرنے ہیں؟ ساری شادی نبی دے طریقے دے مطابق نہیں، ساڈا مرنا جینا یا جو بھی ہے نبی دے طریقے دے مطابق نہیں، کہ سوچیا تو کرو۔ پھر دعاواں مانگ رہے نے، اے میرے پروردگار میری امت بڑی گناہگار ہے، بڑی خطا کار ہے، بڑی سیاکار ہے، پر مولا میری امت دیاں گناہاں نو نہ ویکھی، محمد دیاں دعاواں نو ویکھی۔ حضرت عائشہ فرماندیاں نے میں ویکھیا میرے نبی دا ہاتھ یکدم تھلے آ گیا، لب حرکت کرن لگ پے، میں کن لا کے سنیا تے کہہ رہے سن اللہم اغفر لی امتی، اللہم اغفر لی امتی، اللہم اغفر لی امتی۔ آخر کار روح مبارکہ پرواز کر گئی، حضرت بلال دوڑے دوڑے آئے، آگے کہنے نے فاطمہ ابو دا کی حال ہے؟ حضرت سیدہ فاطمہ فرما دیا نے اوے بلال مینوں کی پوچھ دائیں، اج تے مینوں میری ماں خدیجہ یاد آ رہی ہے، اج تے مینوں میری ماں خدیجہ یاد آ رہی ہے، کاش اج میری ماں ہوندی میرے سر تے ہاتھ رکھ کے مینوں تسلیاں دیندی، میرے سر تے ہاتھ رکھ کے مینوں دلاسا دیندی، مینوں اپنے سینے نال لا کے تے مینوں پیار کر دی، اج تے مینوں میری ماں یاد آ رہی ہے۔ اوے بلال میرے کولوں کی پوچھدا ہے؟ اندر آ کے ویکھ لے میں کلی یتیم نہیں ہوئی، اج سارے جہان یتیم ہو گئے نے، جننے بھی جہان رب نے بنائے سارے جہان یتیم ہو گئے، کیونکہ میرا نبی صرف ایک جہان واسطے نہیں سی، تمام جہانہ واسطے نبی بن کے آیا سی۔ حضرت عمر تے مندے ہی کوئی نہیں، ہاتھ وچ تلوار ہے، چہرے تے جلال ہے، دیوانگی دے آثار نے، فرماندے نے خبردار جے کسی نے آکھیا کہ محمد الرسول اللہ فوت ہو گئے نے میں تلوار نال دی گردن کٹ دیواں گا، ہلی تے ایران نے فتح ہونا ہے، دمشق نے فتح ہونا ہے، ہلی تے کیسر و کسریٰ تے پرخچے اڑائے جانے نے، میں سب کچھ برداشت کر سکتا پر اے برداشت نہیں کر سکتا کوئی اے آکھے کہ محمد الرسول اللہ فوت ہو چکے نے، کیونکہ عشق مصطفیٰ سی نا، عشق مصطفیٰ دی وجہ دے نال آپ دے دیوانگی دا اثار نمودار ہو گئے۔ تے کسی نے جا کے ابو بکر نو اطلاع کی تھی، ابو بکر جلدی آ کیونکہ تو تے مسلح دا وارث ہے، اج لوکاں دے آ کے آنسو صاف کر، لوکاں نو تسلی دے، کوہرام برپا ہو گیا جے، علی مرتضیٰ وہ بھی رو رہے نے پر دل تے لرزہ تاری ہے، عثمان بھی روندے پے نے پر دل تے لرزہ تاری ہے، حضرت عائشہ دا رو رو کے برا حال ہو گیا جے، اور حضرت سیدہ فاطمہ وہ بھی رو رو کے نڈھال ہو گئیاں نے۔ ابو بکر جلدی آؤ آ کے انہاں دے اتھرو صاف کرو ورنہ آسمان دا کلیجہ نہ پڑ جائے، کتے زمین دا سینہ شک نہ ہو جائے۔ حضور علیہ السلام جی ایک اونٹنی سی جی دا نام سی عزبہ، اونٹنی کدی مسجد میں جاندی ہے انہوں نبی نظر نہیں آندے، دیواراں نہ ٹکرا مار مار کے روندی ہے، کدی گھر وچ جاندی ہے اتھے نبی نظر نہیں آندے، دیواراں نہ ٹکرا مار مار کے روندی ہے، اور پھر کدی کسے گلی وچ کدی کسے گلی دے اندر جدوں انہوں نبی نظر نہیں آندے، کھانا پینا چھڑ دیتا، بھکھی تے پیاسی،
آسمان وال چہرہ اٹھا کے کہندی ہے ربا جے میرا نبی اس دنیا وچ نہیں رہا تے میں اتھے رہ کے کی کرنا ہے۔ روایات دے اندر آندا ہے 15 دنوں تو بعد وہ جڑی اونٹنی سی وہ بھی اللہ نو پیاری ہو گئی۔ حضرت ابو بکر صدیق دوڑے دوڑے آئے، دیکھیا بڑا دل خراش منظر ہے، حضرت فاطمہ تے رو رو کے برا حال ہو گیا ہے، کدی حسن حسین نو گود وچ لے کے روندیاں نے، کدی علی مرتضیٰ دے قدماں وچ دیکھ کے روندیاں نے، عائشہ دا بھی رو رو کے برا حال ہو گیا جے، اور حضرت عائشہ کہندی ابو جی میں تے جیوندی مر گئی ہاں، آ کے ویکھو تے صحیح کیا واقعی میرا سرتاج اللہ نو پیارا ہو گیا ہے۔ سیدہ فاطمہ بھی کہندیاں نے چاچا جی جا کے ویکھو تے صحیح کیا واقعی میرے ابو جی اس دنیا سے رخصت ہو گئے نے۔ ہن حضرت ابو بکر صدیق بوجھل قدماں دے نال ٹٹے ہوئے دل دے نال آہستہ آہستہ حجرے وچ گئے، چہرہ مبارکہ تو پردہ اٹھایا، پیشانی نو چومیا، پیشانی نو چوم کے کہندے نے کاش اج دا دن ویکھن تو پہلے ہی میں قبر دے اندر دفن ہو جاندا، کاش اج دا دن ویکھن تو پہلے میں ٹکڑے ٹکڑے ہو جاندا۔ پھر باہر آئے تے باہر آ کے لوگوں آکھیا لوگو گل سنو، ایک پاسے اے دی شان سی، ایک پاسے اے دا مقام سی، ایک پاسے اے دا، ایک پاسے رب دا نظام سی، اج رب دا نظام اے دی شان تے غالب آ چکیا جے۔ میرے معزز سامعین ربیع الاول دے مہینے میرے نبی دا میلاد بھی ہویا تے میرے نبی دی وفات بھی ہوئی، جویں میرے نبی دا میلاد اے شان والا ایویں میرے نبی دی وفات بھی شان والی۔ اللہ پاک سانوں عمل دی توفیق عطا فرمائے۔